اسلام علیکم دوستو گرمی دا لاجواب تحفہ ٹھنڈا ٹھار تے مزیدار قلفہ تیار کرن دی کوشش چاہیں ٹھنڈا ٹھار لذیذ تے مزیدار قلفہ تیار کرن والے کاریگر ملک شاہد منجوٹھا صاحب ساڈے نال ہن جڑے کہ قلفہ تیار کرن والی مشین نال اپنے گھن کے ساڈے کول پہنچ گئے اساں سارے دوست رل مل کے خاص طور تے بستی حبیب زاور دے اساتذہ کرام تے بستی جگلانی دے اساتذہ کرام اج اتوار دے فنکشن کو سونے انداز وچ مناون دی کوشش چھن دوستو اپنے ہتھ نال محنت کر کے بڑی ہمت کر کے اساں قلفہ تیار کریندے پئے ہیں تساں دیکھ سکدے ہو ہر دوست نے واری واری تے خود مشین کو چلا کے گھیڑ کے محنت کر کے قلفے کو تیار کرن دی کوشش کیتی ہے تاکہ اساں اپنے ہتھ نال مٹھڑا لذیذ ٹھنڈا ٹھار دل بہار قلفہ تیار کر کے کھا کے مزہ چا سکوں مزیدار من ٹھار تے دل بہار ٹھنڈا ٹھار قلفہ تیار کر کے اپنے ہتھ نال تیار کر کے کھانا چاہتے ہیں تمہارے سامنے اسائیں کو خود تیار کرن دی کوشش اچھی سے ان دے وچ خشک میوہ جات مزیدار خالص کھیر کو اساں اچھے طریقے نال مشین کو گھیڑ کے قلفہ تیار کریں دے پئے ہیں جلے قلفہ تیار تھی گئے تو سن دیکھ سکتے ہو دوستو چھوٹے چھوٹے بال بلوڑے بھی سارے نال موجود ہیں سب تو پہلے اساں قلفہ انہیں بالیں کو کھوائے بڑا مزیدار قلفہ ہا بالیں نے بڑے شوق تے ذوق نال بڑی چاشنی تے محبت نال قلفے کو کھا دے اور انجوائے کیتے ہیں اس تو بعد دوستو قلفہ پورا مشین پوری اساں کو خود کھانے کی کوشش کی ہے تمہارے سامنے اساں کافی سارا قلفہ کھا گئے ہیں کچھ قلفہ سارے کول بچ بھی گئے دوستو لائیا ٹیچر یونین دے محبوب لیڈر اظہر اقبال خان گرمانی صاحب ماسٹر مشتاق صاحب سیٹھ غزنفر صاحب سیف اللہ بھا صاحب ملک شاہد مجوٹھا صاحب محمد سہیل صاحب تے حاجی قادر گرمانی صاحب سارے نال دوستو میں تو شکر گزار ہاں کہ تسا میری ہر ویڈیو کو اچھے طریقے نال دے دے ہو سن دے ہو مزہ آویں دے تواری کمال مہربانی اے اج دا پروگرام تارے سامنے آ گیا انشاءاللہ زندگی رہی تاں اگلا پروگرام اگلی ویڈیو نال آ کے تاری خدمت حاضر تھیسوں اگلی ویڈیو تک خدا حافظ